بندۂ ناچیز ذوالفقار علی زلفی دی طرفوں السلام علیکم۔ میں دوہڑا عرض کر رہیا، بلکہ دوہڑا چھڑیندا پیا جی، کہ ڈنگ ہٹے نہ شالا، کن پدھی بیٹھاں، بیلی لکھ ہووے لکھ نہیں رہندا۔ بہت مہربانی، تہاڈی توجہ بہت ضروری ہے جی۔ شاعری تہاں سارا جہان سنیسی، میں دو چار دوہڑے سناونے جی۔ پچھوں کوئی غزلاں سنیسی، نظماں سنیسی، میں ول ہی نہیں آندا جی۔ میں ساری حیاتی دوہڑا لکھیا ہے اور گیت لکھیا جی۔ کہ ڈنگ ہٹے نہ شالا، کن پدھی بیٹھاں، بیلی لکھ ہووے لکھ نہیں رہندا۔ اوئے اللہ دے پرتیسی ساری زندگی، لگا سیت نوں پکھ نہیں رہندا۔ بھاویں اس کنوں سن تے بھاویں اس کنوں سن، او دل زلفی وکھ نہیں رہندا۔ مینوں چھوڑ کے نواں کوئی سجن بنا ہے تاں پلے میرے ہی ککھ نہیں رہندا۔ ماجد صاحب، نہیں رہندا۔ جی ہاں۔ جی نوکر بھائی، اللہ مولا تہانوں سلامت رکھے۔ میری 2-4 منٹ دی ڈیوٹی، ایڈا میں شاعر نہیں بھئی ساری رات ڈھڑا رہواں جی۔ میں قسم خدا دی چار پنج دوہڑے سناونے، لیکن توجہ کرنی سائیں۔ جی مہربانی۔ میں عید دے حوالے نال اک دوہڑا سنا رہیا۔ عید نویں نویں گزری ہے، بندا ہی ہویا جی کہ کدے ملنی ہے عید تے عید مبارک، او امیداں ہی لا کے بھگ گئے۔ بڑی توجہ۔ او امیداں ہی لا کے وگ گئے، جیہڑیاں ہن تائیں زلفی کیتیاں ہاں منہ تاکیداں ہی لا کے وگ گئے۔ جو دیداں اس نوں ویہدیاں ہن، بڑی توجہ، جو دیداں اس نوں ویہدیاں ہن، او دیداں ہی لا کے وگ گئے۔ او دوئیاں عیداں جا خود عیداں رہیاں، بقرعیداں ہی لا کے وگ گئے۔ اللہ کرے کوئی، ہاں، ٹھیک ہو گیا جی۔ بسم اللہ۔ میں جس ویلے تیرے شہر چ آیا، چٹا دینہہ رات تکائی نہ۔ میں جس ویلے تیرے شہر چ آیا، چٹا دینہہ رات تکائی نہ، بڑی توجہ۔ اسمان وی بالکل صاف دسیندا ہئی، لتھی ہوئی برسات تکائی نہ۔ او مینوں ویکھ کے زلفی لک گیا ایں، توں سجن والی بات تکائی نہ۔ او تینوں مل کے واپس گھر وگ ونجنا، اساں رہنی رات تکائی نہ۔ کیا کہنے یار، تیری زندگی ہووے، مینوں ول بڑے آندن جی۔ ہاں۔ کہ تینوں پن کے ہی راج کریندا وتساں، بھاویں جیڈا ہی ہاں گرداب وچ۔ او میرا ہفتہ ہفتہ ول پیا ویندا، توں دس پویں جے کر خواب وچ۔ تینوں کیویں سمجھائیں میرا کملا بیلی، بڑی توجہ۔ تینوں کیویں سمجھائیں میرا کملا بیلی، ہوئی او کجھ عقل جناب وچ۔ سدیں توں تے زلفی نہ اپڑے، کیہڑی لکھیا یار کتاب وچ۔ میں مڑ تاں پڑھاں جے تہاڈی توجہ ہووے نا جی۔ میں صرف پچھلیاں شاعری سناویں، اگلیاں میں سنائی زندگی چ کدی نہیں جی۔ اگلے اگے سنی ہوئی جی۔ ہاں۔ ماجی قسم خدا دی ہے، میرا روح بن جاوے تاں میں ہلن ہی کدی کش نہیں دتی۔ ایہہ تاں بندے آہدے نا جی، انج کر دتا تے انج کر، اساں انج نہیں کرنا۔ اسی شاعری سناونی جی۔ ماجی سلطان، جدے نظر بھوائیں، مڑ سن، جدے نظر بھوائیں، اگوں توں دسنا ایں، بندہ ہور دسیندا ہی کوئی نہیں۔ او تیتھوں نکھڑ کے زلفی زندگی دا ساتھوں وقت کٹیندا ہی کوئی نہیں۔ اللہ پاک تے وس لراسیاں توں ماجد صاحب، ہن کوڑ مریندا ہی کوئی نہیں، جداں تیرے ساتھ تے نہ اپڑاں، انج جانے جیندا ہی کوئی نہیں۔ میزل تیرے پیسے سارے ہو گئے، قسم نہیں، تو بھائی جی۔ بسم اللہ، نوکر، بسم اللہ جی، بسم اللہ جی۔ کرنل صدیق صاحب، اللہ جانے کسے محکمے چ ہن یا کوئی نہیں۔ مائی ہک گرمیاں اچ بس اچ چڑھی، بچہ اوہدی گود اچ ہووے، اتوں قلفیاں والا چڑھیا۔ اوہنے آکھیا، کھوئے ملائی والی قلفی۔ بچے رجوع کیتا قلفی ول۔ مائی 10 روپے کڈھے، اس نوں آکھیا، بابا قلفی دے۔ اس قلفی دتی۔ بچے دا موڈ بن گیا، میں نہیں کھانی۔ بچے ول قلفی کرے نا مائی جی، تے بچہ ایدے منہ کر ونجے۔ نال والی سیٹ تے مولوی بیٹھا۔ یار کیا گل ہے، بادشاہ بندے ہو، کے سندے ہو؟ مائی اوہنوں دھمکی دتی بچے نوں، کھا لے نہیں تے میں مولوی نوں دساؤں چا۔ مولوی بھائی چوڑا ہوون لگ گیا، کپڑے ہی کرے۔ مائی مڑ دھمکی دتی، بچے مڑ منہ کیتا، اس مڑ دھمکی دتی، کھا لے نہیں تے میں مولوی نوں دساؤں چا۔ مولوی اٹھی کھلا۔ اس آکھیا، مائی کوئی فیصلہ کر، چار سٹاپ میں اگے ٹپ آیا۔ بہت مہربانی۔ میرا دل اے قطعاً وی سر نہ چائیں میری سک دی تھکی ہوئی بانہہ توں۔ قیصہ بنجے گل دی گل نہیں، قسم خدا دی، مینوں ڈھیر پیارا ایں ساہ توں۔ او میں تاں او راہ ویکھ کے ٹھردا رہنا، توں لنگھ ونجیں جیہڑیاں راہ توں۔ بھاویں کدی کدی زلفی آ ملنا اے، تاں وی چنگا یار کناں توں۔ بہت مہربانی۔ اب بھائیا، ایہہ مٹھا پانی تاں نہیں لگدا، سادہ ہے نا؟ اسے میں دے چا، اللہ معافی دے، میں تینوں 100 چا دینا جیہڑا میں دے ہی گیا۔ بہت بڑا اعزاز ہے میرے وڈے بھائی محترم میاں مشتاق صاحبزادہ دا حکم ہے، انہاں دے حکم دی تعمیل کردے ہوئے دوہڑا جناب دے گوش گزار ہے، لیکن ایہہ تاڑی ہونی چاہیے، میاں صاحب دا جو حکم ہے۔ میرے بھرا وڈے دا حکم ہے میاں دا، انہاں دی نذر دوہڑا کہ تینوں جیویں کوئی آہدا اے من لینا ایں، او بندے کوڑن، کوڑ مریندن۔ میاں صاحب، تینوں جیویں کوئی آہدا من لینا ایں، بندے کوڑن، کوڑ مریندن۔ تینوں مینوں کٹھیاں ویکھ نہیں سکدے، گلاں پھوڑن کان کریندن۔ او کدے وگ گیا ایں جتھے جیندے نہ ہوں، طعنے بال وی زلفی دیندن۔ میاں صاحب، سجناں توں پھٹ کے موت نہیں آندی، بندے اتلے مار گھتیندن۔ جتھے پتل تے سونا ہک بھا وکدا اے، اس تھاں نوں چھوڑ دیویوے۔ نہ چھوڑیوے، چھوڑ دیویوے۔